لاہو مخ تھی مخطتی برد یمن مخطت آتے نے تھاریاں والی برد یمن یمن والی چادر یمنی چادر اس لیے مدنی سرکار نے چہرہ انور دے پائی ہوئی سی اندر تھاریاں سن لال رنگ دیاں سونے پائی ہوئی سی پیر نے عرض کیتی لاہو مخ تھی مخطت برد یمن من بھاوری شکل دکھاؤ سجن اوہے مٹھنیاں گالی الاؤ سجن جو ہمرا وادی سن کریاں برد یمن من بھاوری شکل دکھاؤ سجل اوہے مٹھنیاں گالی الاؤ سجل جو ہمرا وادی سن کریاں آج سکھ مطرہ ودھیری ہے کیوں دلڑی اداس گھنیری ہے لوں لوں وچ میرا پیر محال داج دار گھول رہا سنا ماں جلے جیندے بیٹھے آکھو سبحان اللہ میرا پیر میرے پیر میرے میرے پیر جنہاں جنہاں سرکاراں دا میں غلام بنیا اج جنہاں سرکاراں دا میں مرید بنیا ہاں جی او پیر امام شاہ لجپال لودنا شریف والے امام الاولیاء ہاں جی صفا دا پیکر جڑے سن او پیر میرے علی شاہ سرکار دے خلیفہ اول سن آپ سرکار توجہ فرمانا بیٹھے سن پیر میرے علی شاہ صاحب اپنے خواجہ گرمنا دے مرید سن ملتان دے خواجہ انہاں کول بیٹھے سن کسے بندے فوٹو لا لئی میرے پیر میرے علی شاہ سرکار دی میرے پیر اپنے میرے مرشد سرکار نال بیٹھے سن سرکار تاجدار گولڑا نے انہاں نوں فرمایا شاہ جی گواہ ہو جاؤ گواہ ہو جاؤ ماں اس کام وچ راضی نہیں کل قیامت والے دن جدوں ماں دے کول رب پچھے گا تو فوٹو اتروائی سی تساں گواہی دینی ہے کہ مولا سونیا انہیں نہیں سی اتروائی انہاں اتار لئی سی اے دی مرضی وچ نہیں سی ماں دی گواہی پیش کریا جے او جڑا اپنے ویڑے نو نبی دی شریعت نال سجاندا اے نبی او دے تے کرم فرماندا وے